السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں، امید اے کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ جناب، گل ایہہ وے، ویڈیو میرا اک بندہ ویہندا سی تے اوہنے نا میرے نال اک نا گل شیئر کیتی۔ اوہ مینوں نا بھل گئی سی۔ اچھا۔ اوہ بھلی تاں ہی، میں اوہناں دے نال کدھرے گیا ہاں تے واقعہ ہویا سی اک بڑا زبردست۔ تے مینوں آہندے ہن، "یار جگنی، توں اینیاں ویڈیو بنانا ویں، اسیں تے ویہندے رہے آں کہ کتے توں اوہ وی ویڈیو وچ گھلیں دا، پر توں نہیں گھلی، تینوں یاد آ؟" میں کہیا، "کرا دئیے۔" میں کہیا، "ٹھیک اے۔" میں کہیا، "کی اے؟" آہندا، "یار، اوہ جدوں گوجرانوالے گئے ہاں سانوں لے کے اوتھے، تے اوہ تے تیرے نال واقعہ ہویا سی۔" میں آکھیا، "بالکل ہویا سی، یاد آ گیا سی، اوہ کیوں نہیں سنائی؟" میں کہیا، "جناب، کل دی پرسوں دی ویڈیو تے دو کو دن تسیں کڈھو تے ویڈیو جناب آ جائے گی۔" میں کم لگا ساں۔ اوہ جناب، میں آکھیا، "چلو، اوہ وی ویڈیو اج میں جیہڑی اے نا کہ میں پیش کر دیاں اوہناں کو۔" اوہ جناب، اوہناں دے نا کوئی رشتے داری دا معاملہ سی آپس دے وچ۔ واہوا اوہناں دا گوڑھا رشتہ بن گیا سی تے ناراضگی بن گئی سی اوہناں دی آپس دے وچ۔ اوہ جناب اوتھے جاندے ہن، چلو صلح کرن واسطے۔ ایہہ صلح کرن جاندے ہن تے اوتھے جناب لڑ لڑ کے تے فیر گھر۔ اچھا۔ ایہہ جدوں جان لڑ لڑ کے گھر، صلح جاندے وے، صلح کران نے۔ تے چلو ویکھو، گل ایہہ وے کہ جے تے کسے نوں تکلیف ہوئی ہووے تے یار کوئی گل پٹھی کر ہی دوے۔ تے یار گل ایہہ وے جدوں صلح جو کرنی اے، تے فیر لوڑ کی اے فیر اگوں جواب دین دی پٹھا؟ ہاں۔ تے تسیں آکھو ٹھیک اے جی، تسیں وڈے ہو۔ ہاں، بالکل۔ تے اوتھے گل مک جاندی اے۔ اوتھے جناب اگلیاں نوں چلو تکلیف سی واہوا، اگلیاں نے چلو کوئی گل شل کوئی ایہناں کوئی کیتی اے، کوئی فیر ٹپ ٹپ کے جناب ہوری گھر۔ اچھا۔ میں اوہ جناب اسیں نا اک واری گئے، دوجی وار گئے، تن واری گئے، بعد چ تڑیاں دے کم اپڑ گیا۔ اوہ آکھن، "تسیں ساڈے لاؤ تے سہی انج تو ہووے۔" ایہہ مینوں پتہ سی کم خراب ہونا۔ مینوں آہندا، "جگنی، رکشہ لے کے آ، جانا وے یار، فیر اوتھے صلح کریے۔ تے یار ماڑی گل اس طرح، دھی دتی وی اے تے لئی وی اے۔" تے میں کہیا، ایہہ تے تہانوں میں سمجھاندا ہاں، میں کہیا مڑ جاؤ۔ تے فائدہ کوئی نہیں ہے، ایویں جان کے اودھر فساد پوے دا، ایدھر وی پوے دا، دلاں چ پھک پے جائے دی، نظام خراب ہو جائے دا۔ تے اوہ جناب کوئی نہ اس پاسے آئے۔ اوہناں جناب مینوں لا لیا اگے۔ اوہناں آکھیا، "بھائی گل ایہہ وے صلح توں کرانی اے۔" میں یار صلح میں چلو تہاڈی کرا ای دیاں گا، امید تے ہے وے کہ چلو صلح ہو جائے دی، پر گل ایہہ وے، اوہناں دے منہ چ جے کوئی گل پٹھی نکل آوے تے تساں اگوں پرتاواں جواب نہیں دینا۔ تساں آکھنا یار اک ہور کر لے، خوش رہو۔ ہاں۔ اوہناں دا وی چل دل ٹھنڈا ہو جائے دا، چل یار اوہناں دے دل چ ساڈے واسطے کوئی خیال آیا۔ اوہ تے تہانوں وی تے پرکھدے ہون، ہاں، کہ پٹھی گل کریے تے کہ اگوں بھلا کنج کو ہوندے نیں۔ تے بعد چ نظام فیر نہ ہووے، صلح کرن دا فائدہ۔ اچھا۔ اوہ جناب میں نا توڑو توڑ نال جناب اوہناں نوں بہا لیا میں اوتھوں۔ بہا لیا جناب، میں نا اپنا پورا دماغ خرچ کیتا۔ میں کہیا ایہناں دی صلح میں کیویں کرانی اے، کیویں گلاں کرنیاں نیں دانیاں۔ اوہ مینوں کی پتہ سی اوہدے کم خراب ہو جانا۔ ایہناں فون دے وچ تڑیاں تڑیاں لائیاں اک دوجے نوں، مارن مران تے گل اپڑی۔ میں کہیا اچھا جی۔ اوتھے جناب میں رکشہ کھلاریا، چاندے دی ماری بکل، اوہ میرے پچھے پچھے تے میں اگے اگے۔ لو جی، کنڈی جیہڑی اے نا، بوہا باہر دا کھلیا سی۔ میں جناب کنڈی کھڑکائی اے، اوہ اندر جی لمے پئے ہن جناب۔ میں کہیا آ جاؤ جی۔ میں لے گیا اوہناں نوں اندر۔ اوہ جناب میں جو بوہا کھولیا نا اندر والا، اوہ جناب اندر شے کوئی نہ۔ اچھا۔ اوہ جناب ایدھر واش روم بنے ہن، ایدھر کوئی تھوڑا کوئی بوٹا شوٹا لگیا سی، کوئی اوہدے نا کوئی ڈنڈے لے کے تے وڑے سن۔ اچھا۔ اوہ جناب میں اپنے منہ دھیان نال پیا ویہنا تے اک نے میرے آہ لک چ چھڈی ٹھا۔ اک نے مینوں موڈھیاں تے چا سٹے۔ ہیں، اک نے جناب مینوں پچھوں چا پھڑ کے نا کوئی دو تناں نے تھلے چا سٹیا۔ اوہ میں کہیا، میں تہاڈی صلح کران آیا، مینوں کی آہندے ہو؟ اچھا۔ اوہ آہندے، توں اگے توں ترے واری نال آیا۔ اچھا۔ ہیں، تینوں بولی دی سمجھ نہیں آئی، توں لین کی آیا؟ اچھا۔ اوہ میں جناب اوتھے بڑا پریشان ہویا، میں اوتھے وال وول وی پٹا آیا اپنے۔ اچھا۔ اوہ جناب میں یعنی کہ میں اوتھے بہہ کے نا، میں کہیا لے بھائی گل ایہہ وے، معاملہ ایہہ تہاڈے گھر دا۔ تے گل ایہہ وے کہ جے انسان جے کسے انسان دی صلح کرائے نا، جے کسے دے وچ جے کوئی محبت پیدا کرے نا، اوہ وی اک عبادت ہوندی اے۔ ٹھیک اے۔ تے میں تے جناب میں ایہناں کناں دے وچ آ گیا واں، جیہڑا کہ میں کٹ وی کھا لئی اے تے گل وی، اوہ جیہڑے میرے نال گئے، قسم اے، اوہ سارے ای نس گئے۔ میں اوہدے کلا کوئی مینوں انج نوں دھروے تے کوئی انج نوں دھروے۔ صلح پئی ہوندی۔ صلح پئی ہوندی اے۔ اک بھا جی بھجے ای پچھاں نوں، اوہ نلکا لگیا، اوہدا متھا وجی نلکے تے مٹھی دے اتے ٹھا، اوہدا متھا وی پاٹ گیا۔ ہیں، مینوں کٹ وی پیندی، میں ویہنا، میں اوہنوں آکھاں، "کھلو تے جا، کی ہو گیا؟ اتوں مینوں کٹی آؤن ڈئے نیں۔" اوہ میں آکھیا، "لے بھائی، ایہہ تے کم خراب ہو گئے، جگنی توں پتہ وی ہے تینوں ایہناں دی بولی دا کیویں کونڈے نیں، توں لین واقعی کی لے آیا، توں آپ ای غلط ایں۔" اوہ جناب فیر کی ہویا؟ آخر چلو نا، اوہناں نوں ترس آ گیا۔ اچھا۔ اوہناں آکھیا، "ایہہ تے چلو، ایہہ تے ڈرائیور ڈروور اے تے چلو، ایہہ آؤندا جاندا رہندا اوہناں دے نال، تے چلو ایہنوں تاں اسیں چھڈیے۔" تے فیر اوہناں جناب فیر مینوں چھڈیا۔ فیر اوہ تے میں بیٹھا تے میں نا فیر وی اوہناں نال میں ہسن لگ پیا۔ ہیں، ہس ہس کے گلاں کرن لگا۔ میں کہیا، "مینوں ہور کٹ لو یار، ایہہ کیہڑی گل اے؟" ایہہ تینوں ہور کٹ لئیے۔ میں کہیا، "گل ایہہ وی دھی دتی جے؟" ایہہ آہو دتی اے۔ میں کہیا، "دھی لئی جے؟" ایہہ آہو لئی اے۔ میں کہیا، گل ایہہ وی، میں کہیا، جنہاں دھی دتی اوہناں پچھے کی رکھیا؟ میں کہیا، گل ایہہ وی کہ مینوں کوئی مفاد تے نہیں۔ ٹھیک اے نا، میں نال کٹ وی کھا لئی نا، میں تہاڈی صلح وی کران آیا۔ تے گل ایہہ وی کہ اگوں فیر بندہ کسے دی صلح نہ کران جائے۔ ہاں۔ میں کہیا یار گل ایہہ وی کہ چل یار بھاویں تسیں مینوں کجھ وی نہیں سمجھدے، اینا تے سمجھنا ہے کہ یار پروہنا ساڈا، تساں پروہنے نوں چنگی چاہ پیائی اے۔ اوہ جناب، میں اوہ بندے نوں کراں فون۔ میں کتھے، کدی آکھے میں سٹی ٹور تے بہہ گیا، کدی آکھے میں راہ ہی اپڑ گیا، کدی آکھے ککڑ دے آ، اوتھے کدے نکراں چ لکدا پھردا سی۔ اچھا۔ اوہ میں اوہنوں آکھیا، میں کہیا، یار گل سن میری، جو وی ہے نا، جتھے کدھرے وی ہے ویں، توں ایتھے آ، جے نہیں تے میں رکشہ لے کے آؤنا تے تینوں آ کے نا لے جانا۔ نہیں، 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 اوہ آؤن تے توں تاں جانا، اونج نہیں جانا۔ میں لے وی کم خراب ای، اوہ آوے کوئی نہ، تے میں ایتھے دل چ فیر مینوں ترونکاں چا لان۔ اوہ جناب، چلو مہربانی، اوہ بندہ آ گیا۔ اوہ آ گیا، سارے اوہدے گھر دے وی نال ای گئے سن۔ اوہ بندہ آ گیا، اوہدے بہہ بہو کے بھا جی گل شل کیتی۔ میں کہیا بھائی گل ایہہ وے، میں تے جیہڑی صلح کرانی سی اوہ میں لئی اے کرا۔ ہاں۔ میری چھڈو جان تے میرا جے اوہ راہ۔ میں جانا واں اپنے گھر، تسیں تے مرو مراؤ، ڈنڈے کھاؤ، مارو، جو مرضی جے کرو، تہانوں شرم ای نہیں آئی، ایہہ پروہنا ساڈا۔ تے میرے نال تہاڈے نال کیہڑا کوئی لین دین سی یا زمین ونڈنی جیہنوں تساں لمیاں پا لیا پھڑ کے۔ اچھا۔ میں کوئی عقل دا علاج کراؤ تسیں۔ اوہ جناب گل ایہہ وے، ہاں، اوہ پتہ ایہہ میں ویڈیو تاں بنائی اے، یاد مینوں وی ہے سی۔ مینوں اوہدے پھنڈ جو پئی سی صلح کران دے معاملے چ۔ تے اوہ تاں پیا آہندا سی کہ یار توں ہور ساریاں گلاں کرنا، توں ایہہ وی سنایا کر۔ میں یار گل ایہہ وے، اونج ہویا تے وی حقیقت اے۔ تے سناندا وی میں حقیقت آں۔ تے چل میں نا ایہہ جیہڑا نا کہ میں چلو سنا دیاں گا۔ تے میں آہندا سی میں تیری ویڈیو میں ویکھاں گا، میں کہیا چل ویکھیں۔ تے جناب گل ایہہ وے، کوئی صلح کرن آوے نا تہاڈے کول تے پہلاں پچھ لیا کرو، ہاں، کہ توں طرفین ایں۔ ہاں، توں طرفین ایں یا کوئی مار کھان والا اے یا کیہڑا اے، ہیں؟ اچھا۔ تے گل ایہہ وے کہ صلح جیہڑی ہوندی اے نا، بڑی اچھی چیز ہوندی اے، اوہ فیر دلاں دے وچ پھک نہیں رہندی ہے۔ تے جناب گل ایہہ وے، جے کوئی صلح کرن آوے نا تہاڈے کول، تے اگلا جے کوئی گل جے کوئی پٹھی کرے وی نا، جے تساں جے دلوں صلح کرنی ہووے، تے اوہنوں اگوں پرتاواں جواب نہ دیا جے۔ کیونکہ میں تاں آہنا واں کہ کیونکہ یار ویکھ نا جگنی نال کی ہویا اے۔ ایہہ واقعہ فیر تہاڈے نال وی ہو سکدا اے۔ ہاں۔ فیر مار کٹائی آپس وچ زیادہ ودھ جاندی اے۔ تے اوہ فیر ہولی ہولی آہستہ آہستہ فیر بہتے فساد پے جاندے نیں۔ تے جناب گل ایہہ وے، اوہ یقین کر کے منیا جے، اوہناں میری لاہ تباہی چھڈی۔ قسم اللہ دی، میں اوتھے یقین کر کے منا، میں سوچاں، میں کہاں میرے نال ہویا کی اے؟ توبہ، توبہ، توبہ۔ میں بھائی، میں آ چھڑا، میں بھائی گل ایہہ وے، مینوں ادھر دی جو کوئی سواری وی لبھے نا، ادھر لاہ آ۔ میں ادھر ڈنگر محلے چ آؤنا ای نہیں۔ یقین کر کے من۔ اوہ بھا جی گل ایہہ وے، کئیاں بندیاں دے ہوندے نیں دماغ موٹے۔ اوہناں نوں سمجھانا بڑا اوکھا ہو جاندا اے۔ ٹھیک اے۔ تے اوہناں دے دماغ موٹے ہن، اوہ کوئی جانگلی لوک سن۔ چلو جانگلی تے نہیں ہن، پر اوہناں چ گنے جاندے نیں۔ تے گل ایہہ وے کہ کوئی صلح کرن آوے نا بھراوو، کر لیا کرو۔ ٹھیک اے، تے دنیا دے اتے رہنا بڑا اوکھا ہو گیا اے۔ تے ایسے طریقے نال چلو بندہ رل مل کے ٹرے نا، فیر انسان دا جینا جیہڑا نا فیر تھوڑا جیہا سوکھا ہو جاندا اے۔ تے یار گل ایہہ وے اتھوں ہاں لے کی جانا، کجھ وی نہیں جے کھڑنا نال۔ خالی آیاں تے بھراوو خالی جانا جے۔ ہسدے رہوو، وسدے رہوو تے آ جگنی دی گل تے عمل کریا جے اور اپنے بھراواں نوں شیئر وی کریا جے۔ تے جناب گل ایہہ وے کہ جیہڑے بھرا ناراض ہوئے نیں، اوہ وی امید اے کہ ٹھیک ہو جان گے۔ کیوں کہ مینوں جیہڑی مار پئی سی، میں اوہ وی سنائی اے۔ میں چل ہس تے جان نا یار۔ پاکستان زندہ باد۔